دینا میں پیادا زندان دے در تے کھڑا رات رو کے تے پیا آدھا ہے سجاد سید رو رو کے آدھا گر گیا دے سید آدھے مار بہن گئے مار بہن گئے او زندان دے وچوان امداد قرآن میری امداد جایا او چرن امام سجاد انہا ہستے ہوئے قاتلان پاس وی کے گل کری گی دیئے سیادہ دے میں چاہنا میا سزا انا افغر سوا